والصلاة والسلام على من كان نبيا وآدم بين الماء والطين وعلى آله وأصحابه أجمعين. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. قال الله تبارك وتعالى في القرآن المجيد وفي شان حبيبه ومحبوبه مخبرا وآمرا ولا تقولوا لمن يقتل في سبيل الله أموات بل أحياء ولكن لا تشعرون. وقال الله تبارك وتعالى في القرآن المجيد إنما يريد الله ليذهب عنكم الرجس أهل البيت ويطهركم تطهيرا. آمنت باللہ صدق اللہ العظیم. بندائے پروردگارم امت احمد نبی دوست دارے چار یارم تابعے اولاد علی مذہب حنفیہ دارم ملت حضرت خلیل خاک پائے وہ سے اعظم زیر سایہ ہر ولی کر کرم کروا کرم دونوں جہاں میں رکھ شرم کر کرم یا کرم والے تو خدا کے واسطے. مومنوں پڑھتے رہو تم اپنے آقا پر درود ہے فرشتوں کا وظیفہ الصلاۃ والسلام. با آواز بلند پڑھیے الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ. الصلاۃ والسلام علیک یا سیدی یا خاتم النبیین وعلی آلک واصحابک یا سیدی یا محمد رسول اللہ صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم. افضل ہے کل جہان میں گھرانہ حسین کا. زندہ عقیدت ایمان ہے کہ حسین پاک دا گھرانہ افضل و اعلی ہے. سجا ہاتھ چاک کے آکھے سبحان اللہ. ایک باری پھر کہہ چھڑو سبحان اللہ. افضل ہے کل جہان میں گھرانہ حسین کا. افضل ہے کل جہان میں گھرانہ حسین کا. نبیوں کا تاجدار ہے نانا حسین کا.
نبیوں کا تاجدار ہے نانا حسین کا ایک پل کی آئی تھی بس حکومت یزید کی صدیاں حسین کی ہیں زمانہ سارے بولو زمانہ زمانہ حسین کا نبیوں کا تاجدار ہے نانا حسین کا افضل ہے کل جہان میں گھرانہ حسین کا نبیوں کا تاجدار ہے نانا حسین کا ہر کسی قسم دی حمد و ثنا اللہ وحدہ لا شریک دے واسطے جو سارے جہانہ دا خالق و مالک ہے سارے جہانہ دا پیدا فرمان والے درود و سلام آقا کل فخر الرسول امام الانبیاء سید الانبیاء تاجدار مدینہ سرور قلب و جان حضرت سیدنا احمد مجتبی جناب محمد مصطفیٰ صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم آپ دی ذات والا صفات تے ہدیہ درود و سلام پیش کرنے تو بعد انتہائی واجب الاحترام عالی مرتبت علماء کرام نعت خانہ شیری لسان نقیب محفل دوستان ذی وقار دور و نزدیک تو تشریف لے کے آن والے کریم آقا صلی اللہ تعالیٰ علیہ وسلم دے دیوانیوں اہل بیت اطہار دے پروانیوں تے مستانیوں السلام علیکم ورحمت اللہ وبرکاتہ اج دی محفل پاک ذکر اہل بیت اطہار دی محفل ہے جس دے اندر تساں تے میں حاضر ہاں میرے مسلک دے مقتدر علماء میرے اسٹیج دا حسن نے اور آج اس محفل پاک دا اہتمام کیتا عالم نبیل فاضل جلیل حضرت علامہ مولانا قاری محمد رب نواز رضوی صاحب دامت برکاتہم العالیہ آپ دے والد مکرم اور آپ دے برادر اصغر حضرت قبلہ قاری محمد حق نواز صاحب آپ نے جس دے اندر الحمدللہ میرے مسلک دے عظیم نام محفل دے اندر تشریف فرمانے اسٹیج دا حسن نے تساں اینا دی زیارت کر دے پئے ہو عالم نبیل فاضل جلیل خطیب نقطہ داں حضرت علامہ مولانا صاحبزادہ قاری محمد مظہر فرید چشتی صاحب دامت برکاتہم العالیہ حضرت علامہ مولانا قاری محمد جاوید احمد قادری صاحب دامت برکاتہم العالیہ حضرت علامہ مولانا قاری محمد نعیم الدین جامی صاحب عظیم نقیب محفل جناب صاحبزادہ بھائی محمد اکرم خیال فریدی صاحب بھائی محمد عثمان صاحب بھائی محمد مدثر صاحب اور جننے بھی دوست احباب تشریف فرمانے میں کسی دا نام لواں یا نہ لواں مینوں کسی دا نام یاد ہووے یا نہ ہووے پریشان نہیں ہونا تے پریشان ہون دی لوڑ بھی کوئی نہیں میں کہنا ہونا ساڈا عقیدہ تے ایمان ہے الحمدللہ جنہ پاکاں دے ذکر دی محفل سجا کے بیٹھے ہاں وہ ساڈے نام ہی جان دینے ساڈی محبتاں دی اوقات نو بھی جان دینے جن دا عقیدہ تے ایمان ہے ایک باری بولے ذرا سبحان اللہ الحمدللہ قبلہ قاری القرہ زینت القرہ درویش صفت آدمی حضرت قبلہ قاری محمد ناصر محمود اتاری صاحب قاضی عمار عابد صاحب بھائی محمد خالد صاحب بڑے پیچھے جلوہ گر نے توڑی جگہ ویسے بندی نہیں
لیکن چلو جگہ تھوڑی ہے، جتھے بیٹھے ہو آل بیت اطہار دا پیار لے کے دل وچ ببو۔ ایک باری سارے کہہ چھڑو سبحان اللہ۔ اچھا بندے تساں شاید سمجھتے پے ہو کہ تھوڑے ہاں تے بولاں گے تے کتے گلے ساڑے بند نہ ہو جان۔ میں ایک گل کرنا ہوں نا بھی تھوڑے ہومن کوڑے نہ ہوں۔ کربلا دے اندر پہلے دنہ دے بیچی 60,000 کئیاں روایت آندہ کہ 40,000 بندہ جڑا سی انہوں نے آ کے امام مسلم بن عقیل آپ دے ہاتھوں تے بیعت کی تھی، لیکن جدو ویکھیا بھی سیدہ دے نال لگنا تے انہاں دے واسطے جانہ دے نظرانے دینے پہن دے سارے چھاڑ کے نکل گیا تے آخر تے جڑے رہ گئے سن او تھوڑے سن، ہے تھوڑے سن، لیکن قیامت تک سلام بھی انہوں نے کیتا جاتا ہے۔ تے ایک باری محبت نہ سارے بول چھڑو سبحان اللہ۔ لگتا ہے تساں سٹیج آلے والے ویکھ دیو بھی اے بولن گے تے اساں بولان گے، چلو بھی تساں بھی بول چھڑو ذرا سبحان اللہ۔ ایک باری اور کہہ چھڑو سبحان اللہ۔ حضرات ذرا توجہ کرو، رب العالمین دا قرآن، اللہ وحدہ لا شریک دا قرآن، طیب تے طاہر قرآن، ہدایت نور تے روشنی ونڈن والی کتاب، دلاں دے زنگ اتارن والی کتاب، رب تعالیٰ دا قرآن فرماندا ہے بسم اللہ الرحمن الرحیم ولا تقولوا لمن يقتل في سبيل الله أموات بل أحياء ولكن لا تشعرون۔ رب تعالیٰ دا قرآن فرماندا ہے اور ہرگز اونا نو مردہ نہ کہو جڑے اللہ تعالیٰ دی راہ دے وچ قتل کیتے جان، اللہ تعالیٰ دی راہ وچ شہید کیتے جان، اونا نو مردہ گمان نہ کرو، پر میں او زندہ نے، اونا دی حیاتی دے بارے تسا نہیں سوچ سکدے، تو انو شعور کوئی نہیں، او زندہ نے۔ حضرات ذرا توجہ کرو، کائنات دے اندر بڑے بڑے شہید ہونگے، حضرات کوئی کسی حادثے میں شہید ہویا، کوئی کتے ڈب کے شہید ہو جاوے، کوئی کسی چھت تھلے آ کے شہید ہو جاوے، کوئی ملک دی خاطر ملک دیاں سرحداں تے اپنی جان دا نذرانہ پیش کرے۔ حضرات شہید سارے افضل نے، لیکن شہیداں دا امام ہوئے جنہیں نیزے دی نوک تے سر چڑھا کے قرآن دی تلاوت کر کے دسے اوے لوگوں شہید مردہ نہیں ہے، شہید سر کٹا کے بھی زندہ رہتا۔ امام الانبیاء صلی اللہ علیہ وسلم دے غلاموں توجہ، جڑا شہیدان دا امام ہے او دا نام حسین ہے، جن دے نال رب نو بھی بڑا پیار ہے او دا نام حسین ہے، جن دے نال مصطفیٰ جان رحمت نو بڑا پیار ہے اس کریم دا نام حسین ہے۔ حضرات جنہ دے ہتھاں نو مصطفیٰ چومدے رہنے اس ہستی بالا بکار دا نام امام حسین ہے، جنہ دے پیشانی نو بوسے حضور دین دے رہنے اس ہستی بالا بکار دا نام حسین ہے، جنہ دے رخسارہ نو حضور چومدے رہنے انہاں دا نام امام حسین ہے، جنہ نو اپنے کندیاں دے ہوتے حضور بٹھان دے رہنے اس ہستی دا نام امام حسین ہے، جیڑا آکے حضور سجدے دے وچ ہون پشت تے سوار ہو جاوے تے اون دے واسطے حضور سجدہ لمحہ کر دے، اس ہستی دا نام امام حسین ہے، جن دے بارے میرے آقا فرمان الحسن والحسین سیدہ شباب اہل الجنہ، انہاں دا نام امام حسن تے امام حسین ہے، جنہ دے بارے میرے آقا فرمان الحسن والحسین ہما ریحان من الدنیا، انہاں دا نام حسن تے حسین ہے، جنہ بارے میرے آقا فرمان الحسین منی وانا من الحسین، اس ہستی دا نام میرا حسین ہے، جنہ بارے میرے آقا فرمان جنہ حسین نال پیار کیتا انہاں میرے نال پیار کیتا، جنہ میرے نال پیار کیتا انہاں خدا نال پیار کیتا، جنہ انہاں نال پیار کیتا انہاں تے رب بھی راضی ہے، میں اودا رسول بھی راضی۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ حیدری۔ حضرات توجہ کرو،
او حسین ہے۔ ایک دن مدینہ پاک دی گلی دے اندر حضور صلی اللہ علیہ وسلم کا شانہ نبوت جو باہر تشریف لے کے آئے تے کندیاں ہوتے چکیا مولا حسین نو اور کیا چھوڑو سارے سبحان اللہ، سبحان اللہ، کندیاں دے ہوتے چکیا مولا حسین نو تے حسین پاک حضور دے کندیاں تے نے تے اگر کوئی بندہ کسے بچے نو آپ دے کندیاں ہوتے اٹھاوے تے منظر کی ہوندہ ہے کہ بچہ جڑا ہوندہ ہے کندیاں ہوتے بیٹھا آیا وہ اس طرح متھے تے ہاتھ پا لیندہ ہے، جس چکیا آوے وہ قدمہ تو پکڑ دے یا پنڈلیاں تو پکڑ لیندہ ہے، منظر بڑا خوبصورت ہے، سواری مدینے دا تاجدار ہے تے سوار کربلا دا شاہ سوار ہے۔ ایک بار آکھو یار سارے سبحان اللہ۔ حضرات رات توجہ کرو، میرے نبی دے غلاماں نے بیکھیا تے بیک کے کہن لگے واہ واہ کڈی سونی سواری ہے۔ حضرات رات توجہ کرے آجے، مدینے دے تاجدار نے یوں حوالے لب مبارک ہلائے فرمایا میرے غلاموں اگر سواری سونی ہے تے سوار بھی کڈا سونا ہے۔ حضرات رات توجہ کرو، میرے آقا نے حسین پاک آپ دے پیران دے اتو پکڑے آئے ہوئے، میرے حسین پاک نے حضور دی دستار نو پڑھیا، حسین پاک عرض کی دیئے اے نانا جان میرے سامنے کربلا دا منظر آ گیا ہے، میری ایک خواہش ہے، میری ایک تمنا ہے، حضور جدو کربلا دے اندر امتحان دا ٹائم آوے، جدو کربلا دے اندر اپنی جان دا نظرانہ پیش کرن دا ٹائم آوے، جدو دین نو بچان دا وقت آوے، جدو قرآن نو بچان دا موقع آوے، حضور میرے قدمانو ثابت قدم تساں رکھے آجے، قدم تساں نہ لڑکھڑان دے آجے، تو ہٹی دستار نو میں حسین نہیں ڈگن دے آج، پر میں قدمانو تسانا لڑکھڑان دے آجے، ثابت قدم تسان رکھے آجے، تو ہٹی دستار مبارک دی حفاظت میں حسین کر کے وکھاواں گا، تو ہٹے دین دی حفاظت میں حسین کر کے وکھاواں گا۔ اوہ لوگو پھر میرے حسین نے کربلا دے ریغدار دے ہوتے اپنیاں جانہ دا نظرانہ پیش کیتا، اپنے جان سارا دیاں جانہ دے نظرانے پیش کیتے نے، حضرات آؤ دے عزیز قربان کیتے، اپنے بھتیجے قربان کیتے، اپنے بھانجے قربان کیتے، اپنے جانثار قربان کیتے، آؤ دے مرید قربان کر کے عرض کیتی مولا جی میں تو راضی ہے اوے تیرا حسین راضی ہے۔ لوگو کربلا دے اندر انہاں نو شہید کیتا گیا ہے، جنہ دے گھر دے اندر بغیر اجازت جبریل وہی نہیں آندا سی، کدے لباس دی لوڑ پئی ہے جبریل جنت وچوں لباس لے کے آندا ہے، کتے کھانے دی لوڑ پئی ہے جبریل جنت وچوں کھانے لے کے آندا ہے، کدے حضرات پینگے دے وچ پہنے پینگا جھلان والا کوئی نہیں، فرشتہ آکے فرشتہ غلام بن کے نوکر بن کے انہاں دے پینگے نو جھلاندا ہے۔ حضرات انہاں نو اوتھے شہید کیتا گیا، تیناں دے گھر دے اندر رب دا قرآن آندا رہیا ہے۔ اوے لوگو میرے حسین نے اپنے سارے جانثار قربان کیتے، آؤ دے سارے وفادار قربان کیتے، اپنے بھتیجے قربان کیتے، اپنے بھانجے قربان کیتے، اپنے شہزادے قربان کیتے، تے سب کچھ قربان کر کے آکھیا جنہ دکھاں وچ سونا راضی اسا سکھیوں نہ تو دکھ قبول محمد بخشا تے راضی رہنے پیارے۔
حضرات میرے حسین پاک نے اپنے سارے جانثار حتیٰ کہ 6 مہینیاں دلال بھی رب تعالیٰ دی بارگاہ وچ پیش کر کے قربان کر کے آکھے آئے اے مولا جویں تو راضی ہے اویں تیرا حسین راضی ہے اوے لوگو آج جین تے اوکھا ٹائم آوے لوگ اپنا مال بچاندے نے لوگ اپنی اولاداں بچاندے نے لیکن سخی حسین کڈا سخی ہے اولاد قربان کر کے عرض کردا ہے اے مولا جویں تو راضی ہے اویں تیرا حسین راضی ہے نعرہ تکبیر اللہ نعرہ رسالت نعرہ حیدری تاجدار ختم نبوت سکھائیں اتے مکھے ٹکونا اوہ میاں ڈاڈا یوکا کم اوہ بچڑے دیکھے دین بچانا میرے سخی حسین دا کمے حضرات را توجہ کرے آجے جدو سارے جانثار قربان ہو گئے سارے اپنی اپنی جان دا نظرانہ پیش کر دیتا مولا حسین خیمیاں دے ویسے آئے نے حضرات اپنی ہمشیر نال ملاقات کی تھی حضرات اپنے گھر والیاں نال ملاقات کی تھی حضرات کتے پہن دے نال ملاقات ہو رہی ہے کتے جناب گھر والیاں نال ملاقات ہو رہی ہے ہر ایک نو دزاسا دے رہنے میں نو پتہ ہے میں اپنی جان جانے آفرین دے سپرد کر دینی ہے پر میں میرے وفادارو اے میرے جان سارو پر میں رویا جنا چلایا جنا چیخیا جنا صبر دا دامن پھڑ کے رکھیا جے سیدہ شہر بانو پاک نو میرے حسین پاک فرمایا پر میں شہر بانو تو وقت دے بادشاہ دی بیٹی سے تو ناز تے نخریاں میں چپلن والی سے تو تخت تے تاجاں تے راج کرن والی سے کربلا دے ریغزار دی اندر تو پکھا بھی برداشت کیتیاں نے تو پیاسا بھی برداشت کیتیاں نے پر میں حسین بھی تیرے تیرا دیئے حسین دے ماپے بھی تیرے تیرا دیئے آگے آسان راضی ہیں جانا چاہو تو واپس جا سکتے ہو سیدہ شہر بانو رو کے کہن لگیاں حضور او مزہ بادشاہت دے اندر رہ کے نہیں آیا جڑا مزہ تو آڈی غلامی دے بچ آیا ہے زندگی تو آڈی غلامی بچ بسر کیتی ہے تے بس ایک وعدہ کر لو جدو جنت بچ جاؤ گے میں شہر بانو میں نال ہی لے جاؤ گے اب آبے جی وقار ذرا توجہ کرے آج سیدہ زینب پاک نو ملے تے فرمایا زینب حسین دا امتحان ختم ہونا لے تیرا امتحان شروع ہو جاوے گا آکھیا میں بابے دی دستار دی لج رکھی ہے تو سیدہ زہرہ پاک دی چادر دی لج رکھ کے بکھانی حضرات ذرا توجہ کرے آجی حسین پاک میدان کربلا وال جان لگے نا تو سیدہ سکینہ پاک آکھیا بابا ایک سوال ہے تو پورا کر دے جانا سیدہ زینب پاک نے اپنی بیٹی سکینہ نو پتیجی نو پھڑ کے آکھیا کہ یہ تیرا باپ غریب الوطن ہے ساریاں بائیکاٹ کیتا ہے تو کوئی ایسا سوال نہ کریں جڑا حسین پورا نہ کر سکے حضرات ذرا توجہ کرو دامن پھڑ کے کہن لگیاں بابا جی دسی جاؤ کہ یتیم کنوں کہن دینے حضرات ایک بڑا باری برکم جملہ سی جڑا سیدہ سکینہ پاک نے بولیا کہ یتیم کنوں کہن دینے سیدہ زینب پاک فرمایا پتر پیچھے آجا تھوڑی دیر تو بات انہوں پتہ چل جاوے گا کہ یتیم کنوں کہن دینے میدان کربلا وچ میرے حسین پاک گئے اتمام حجت دے واسطے کوفیاں نو اپنی شان دسی اپنا مقام دسیا فرمایا میں او حسین ہاں جنوں ہزارہ خط لکھ کے تساں کوفے دے وچ بلایا سی میں او حسین ہاں جنہاں دے گھر وچ قرآن نازل ہوندا رہیا میں او حسین ہاں جس گھر دا حیات چند تے سورج ستارے تے فرشتے بھی رب تعالیٰ دے کر دینے اوہ مینوں پہچان جا وہ سارے بول کے کہنے لگے حسین تیری گل پوری ہو گئی ہے اور میں گل میری پوری ہو گئی ہے کہنے لگے پھر اساں تیرا ساتھ نہیں دے سکتے اساں یزید دا ساتھ دین والے ہاں اساں یزید دے حمایتی ہاں
کیونکہ رپیے انہوں نے یزید کو لبدے سی، فائدہ انہوں نے یزید دے کو لبدا سی۔ تے آج بھی کچھ ایسے لوگ نے جڑے یزید نو اپنا باپ بنانے واسطے تھرے ہوئے نے، کہنے یزید نو گالی نہیں دینی چاہیے، یزید نو کچھ نہیں کہنا چاہیے۔ میں کہا یزید دے اوتے اج بھی لعنت ہوندی ہے، کل بھی لعنت ہوے گی تے قیامت تک لعنت ہوندی رہے گی۔ جنوں اینا یزید نال پیار ہے، آپ دے پتر دا نام یزید رکھو، آپ دے باپ دا نام یزید رکھ لو۔ اساں حسینیاں تے سانو حسین دے خادم ہون تے مان ہے۔ حسینیت، زندہ باد، اونچی آواز نہ بولو، ہاتھ اٹھا کے حسینیت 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 حسینیت، یزیدیت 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 یزیدیت۔ حضرات کہنے لگے حسین تنہا یزید کو لو لینے ہاں، حکم تے یزید تے چلنے ہاں، تو جڑی گل کرنی سی کر لی، فرمایا ہاں کر لئیے، لیکن آج بھی ساڑیاں شانہ سمجھ جاؤ، آج بھی ساڑے مقام سمجھ جاؤ۔ اساں اوہ جنہ دیاں شانہ رب دا قرآن بھی بیان کردہ ہے، محمد عربی دا فرمان بھی بیان کردہ ہے۔ ایک باری کیا چھڑو سارے سبحان اللہ، ایک باری اور کیا چھڑو سبحان اللہ۔ حسین دے ناتے بھی تو اڈے کلو سبحان اللہ پینے کے لینی پینی، جنہ نے نیدے دی نوک دے ہوتے آدھا سار ٹنگ دے قرآن پڑھ کے سنایا ہے۔ ایک باری بولو سارے سبحان اللہ۔ حضرات را توجہ کرو، میرے حسین پاک نے یزیدیاں دے نال جدو جناب جنگ کرنی شروع کی دیئے، حضرات تلوار حیدری چل دی پئیے، کوفیانو واصل جہنم کیتا جا رہا ہے، کوفیانو گاجر تے مولی دی طرح کٹیا جا رہا ہے۔ ایک کوفی بول کے کہن لگیا، وہ ایک کوفیو علی دا پتر زہرا پاک دا نور نظر یک بار کی جنال حملہ کرو، اے میں تو اڈے کلو حسین پاک قابو نہیں آڑ گئے۔ حضرات کسے پاسیوں تیر چلے، کسے پاسیوں تلواراں چلی آنے، کسے پاسیوں نیزے چلے۔ حضرات میرے حسین پاک سواری تو اینج زمین اتے آئے نے جی میں قرآن ریل وچوک زمین اتے آ جاندہ ہے۔ حضرات میرے حسین پاک زمین اتے آئے، ادھر اذان پڑھنا لے اذان پڑھی ہے۔ میرے حسین پاک نے ایک کوفی بول کے کہن لگیا، سر سمر بول کے کہن لگیا، اے حسین دس تیری کوئی آخری خواہش، کوئی آخری تمنا ہے؟ حضرات میرے حسین پاک فرمایا، میں نو 2 رکعت نماز ادا کر لیندے ہو۔ حضرات کوفی کہندے رہے، اے حسین یزید دے ہاتھی اٹھے بیعت کر لے، یزید نو اپنا حاکم تسلیم کر لے، یزید نو اپنا خلیفہ تسلیم کر لے۔ میرے حسین پاک فرمایا، اوے کوفیو اے جانتے جا سکتی ہے کسے بھی فاسق دے فاجر دی، یزید بیعت کسے بھی یزید دی، کسے بھی فاسق دے فاجر دی حسین بیعت نہیں کرے گا، کسے بھی ملعون دی حسین بیعت نہیں کرے گا۔ او ہاتھ کی میں کسے باطل دے ہتھاں میں چدے ماں، جنہ ہتھاں نو مدینے دے تاجدار چم دے رہنے، جنہ ہتھاں نے مدینے دے تاجدار دے ہتھاں تے بیعت کیتی ہے، جنہ ہتھاں نو ابو بکر صدیق چمے ہیں، جنہ ہتھاں نو جناب فاروق اعظم پاک چمے آئے، جنہ ہتھاں نو حضرت عمر فاروق پاک نے چمے آئے، جنہ ہتھاں نو عشرہ مبشرہ چمے ہیں، جنہ ہتھاں نو بلال چمے ہیں، جنہ ہتھاں نو کمبر چمے ہیں، جنہ ہتھاں نو سلمان چمے آئے، جنہ ہتھاں نو زہیب چم دے رہنے، جنہ ہتھاں نو حضرت ابو ہریرہ بوسے دین دے رہنے۔ میں کسے یزید دے ہاتھ بچ ہاتھ دے دے ماں۔ حضرات میرے آقا حسین سجدے وچ گئے نے، حسین پاک دا سر انور اس سمر لئی نے سر جسم نالو جدا کر دیتا۔ اوے لوگو توجہ کریا جے، آج او سر انور کٹیا گیا ہے، جس پیشانی نو حضور چم دے رہنے، جس پیشانی نو
سیدہ زہرا پاک بوسے دیندیاں رہیاں نے جس چہرے نو نبی دے دل دا چین تک دی رہی ہے حضرات اس سر انور نو کٹیا گیا جس سر دے اندر سیدہ زہرا پاک اپنے ہتھاں دے نال تیل لگان دیاں رہیاں نے آج انہاں نو شہید کیتا گیا جنہاں نال رب نو بھی بڑا پیار ہے جنہاں نال دے رسول نو بھی بڑا پیار ہے اے لوگوں توجہ کریا دے دنیا کے سب یزید اسی غم میں مر گئے سر کٹ گیا حسین کا پر بیت نہیں ملی حسین پاک دا سر انور کٹی جیا نیزے دی نوک تے پین خیمے بچو تک دی پئی ہے ویر دا سر کٹ کے نیزے دی نوک اتے آگئے تے ویکھیا لبان دے اتے قرآن جاری ہے بلکہ قرآن آکھیا ہوئے گا شبیر ساری زندگی تو میرے نال وفا کرتا رہے آج میں تیرے نال وفا کرانگا آج میں وفا کرانگا حضرات ذرا توجہ کرو 10 محرم دی شام کوئی کھول نہیں سکتا کدے کربلا مولا دی او تاریخ ساز تاریخ شام پڑھ کے بیکھو جس شام دے وچ حضرت سیدہ زینب پاک دے ویران نو ذبح کیتا گیا پتران نو ذبح کیتا گیا پتیجیاں نو ذبح کیتا گیا پانجیاں نو ذبح کیتا گیا آج کہتے ہیں شہادت بیان نہ کرو میں کہا دسیے نا اینا نو بھی کی سیدان دے ہوتے ظلم ہویا ہے کی ستم ہویا ہے کیا دین ساڑھے تک ایمیں پہنچ گیا بھی کوئی مہمان آیا تو دے سامنے جی میں بسکٹ اپنی پلیٹ رکھ دیتی چاہ دا کپ یا پیالی رکھ دیتی وہ دے سامنے جوس پیش کر دیتا گیا نہیں پڑھ کے بیکھو مدینے دے تاجدار دے رامہ وچ کنڈے بھی بچھائے گئے نے حضور نو پتھر بھی مارے گئے کریم آقا صلی اللہ علیہ وسلم آپ نو اعلیٰ عز باللہ گالی گلوچ بھی دیتیاں گئیاں حضور نو اعلیٰ عز باللہ عاشق مجنون تے پاگل تے دیوانہ اللہ تعالیٰ معاف فرمائے نقل کفر نہ باشد آکھیا گیا آقا علیہ السلام نو طائف دیاں بادیاں دے اندر پتھر بھی مارے گئے شاب ابی طالب دیاں کھاٹیاں دے وچ 2 سال یا 2.5 سال اس تو جا کم و بیش عرصہ محصور رکھیا گیا نبی زادیاں کہنیاں نے اساں او کچھ کھادا کہ جڑا دین دے اندر مباسی لیکن سارے دکھ برداشت کر کے آکھیا جنہ دکھاں وچ سونا راضی اساں سکھ اونا تو بارے دکھ قبول محمد بخشا راضی رہن پہ آلے اپنے آپ کو مسلمان کہنا لے فرقے ہو کے بٹ جانا لیا کدے پڑھ کے تبیخ حضور صلی اللہ علیہ وسلم دی زندگی مبارکہ نو کدے پڑھ کے تبیخ حسین پاک رضی اللہ تعالیٰ عنہ آپ دی زندگی مبارکہ نو پڑھ کے تبیخ اونا دی تاریخ ساز قربانیاں نو یہ پتا چلے کہ دین ساڑھے تک کنا اوکھا پہنچے اس شام کے اندر حضرت سیدہ زینب پاک ثانیہ زہرا سلام اللہ علیہ آپ نے ویران دے لاشے بھی کٹھے کیتے آپ دے پتران دے لاشے بھی ایک جگہ تے جمع کیتے آپ دے پتیجیاں پانجیاں دے بھی لاشے ایک جگہ تے جمع کیتے حضرات توجہ کریا جے کسے دا بازو کٹیا کتھے پہ ہے کسے دی لات کٹی کتھے پہ ہے کسے دا سار کٹیا کس جگہ تے پہ ہے کسے دے جسم دے ٹوٹے ٹکڑے کتھے پہنے لیکن نبی زادی دیاں اکھاں دے وچ آنسو نہیں آئے آکھیا مولا جی میں تو راضی ہیں اویں نبی دے کارالے بھی راضی ہیں پھر جدو کربلا تو دمشق تک قافلہ چلیا یزید دے دربار تک آیا او دردناک اور کربناک منظر اگر پڑھو تو تساں ایک سطر بھی نہیں پڑھ سکتے کس طرح سید زادیاں نو اور سید زادیاں نو گرفتار کر کے اللہ عز باللہ قیدی بنا کے تے یزید دے دربار والے جایا گیا ایک پاسے امام سجاد حضرت سیدنا امام زین العابدین پاک ایک پاسے حضرت سیدہ زینب پاک سلام اللہ علیہ درمیان دے اندر حضرت سیدہ سکینہ پاک سلام اللہ علیہ گلہ میں رسیاں ایک ہی رسی دے نال پہلے سیدہ زینب پاک آپ دے گلے دے اندر اوہی رسی سیدہ سکینہ پاک دے گلے دے اندر اوہی سیدنا زین العابدین پاک دے اندر پیران دے بچ بیڑیاں ہاتھاں دے بچ ہاتھ کڑیاں تے نبی زادیاں نو جنہ دے ہاتھ تے پیر مدینے دے لوگ چومر دے سن قیدی بنا کے کربلا دے بازاراں دے بچھوں ملک شام دمشق اشاریاں تو گزار کے تے یزید دے دربار تک لے جایا جا رہے سیدہ سکینہ پاک دا قد مبارک چھوٹا سی
یزید دے دربار تک حضرت سیدنا امام زین العابدین تک اور سیدہ زینب پاک سلام اللہ علیہ آپ انہوں نے برابر چوکے گئیاں کنی تکلیف ہوئے گی. حضرات توجہ ایک رستے دے اندر موڑ آیا تے اس جگہ تے ایک مائی کھڑی سی اکھاں تو تھوڑا انہوں دستا سی ہاتھ وچ انہیں دودھ دا پیالہ پھڑے ہے تے انہیں سمجھا کہ قیدی بن کے کوئی آ رہے نے. جدو قافلہ اتھے رکیا نا آ کے تے مائی دودھ دا پیالہ لے کے آئی تے قافلہ لے کے جڑے یزیدی جا رہے سن کہن لگی میں قیدیاں دی خدمت کرنے والیاں مسافران دی خدمت گزارا تے کوئی قیدی ہے پیاسا کہ جنہوں میں اے پلا دے ماں. حضرات ذرا توجہ یزیدی بول کے کہنے لگا بی بی اے پانی دے قابل نہیں دودھ دے قابل نہیں آلہ عوض باللہ اے قیدی نے اے وقت دے حکمران دے باغی نے لیکن انہوں پتہ نہیں اے باغی نہیں نے اے او نے جڑے رب نو بھی بڑے پیارے نے او دے رسول نو بھی بڑے پیارے نے. بول کے کہنے لگی میں تے ہر ایک دی خدمت کرنی ہے میں تے ہر ایک دی خدمت گزارا تے میں اس گھرانے دے اندر 2 سال رہیاں جس گھرانے وچ آپ دے پرائے بھی آ جانتے انہاں نو خالی نہیں موڑیا جاندا ہے. ایک باری سارے کہہ چھڑو سبحان اللہ. حضرات ذرا توجہ کرو بی بی کہن لگی اے تو اڈے قیدی نے تو اڈے مجرم نے لیکن میں تے قیدیاں دی خدمت کرنے والیاں میں تے مسافران دی خدمت کرنے والیاں. حضرات پیالہ دودھ دا لے کے حضرت سیدہ زینب پاک دے قریب آ گئی آ کے کہن لگی قیدن دودھ پیویں گی. سیدہ زینب پاک دیا اکھاں وچوں آنسو آ گئے رو کے کہن لگیاں بی بی کوئی مذاق رہتے نہیں گیا جڑا ساڈا اڈایا نہ گیا ہوئے. حضرات بی بی بول کے کہن لگی ہتھاں وچ تہاڈے ہاتھ کڑیاں لگیاں نے پیراں وچ بیڑیاں پائیاں نے قیدی نہ کواں تے کی کواں. آکھیا بی بی اساں قیدی نہیں ہاں اساں باغی نہیں ہاں اساں تے رب تعالیٰ دی رضا تے راضیاں طاقت ہوندیاں زور نہیں لایا تے بیٹھے من رضا سب کچھ ہوندیاں پیاسے ٹر گئے دین دنی دے سائیں. حضرات بی بی قریب آ کے کہن لگی بیٹی تیرا اخلاق بڑا پیارا ہے بولن دا انداز بڑا پیارا ہے دس بیٹی کتھوں آئی ہے. حضرات سیدہ بول کے کہن لگیاں بی بی میں مدینیوں آئی ہاں غریب الوطن کربلا دے بدانہ دے اندر میرے بیڑاں نو شہید کیتا گیا ہے میرے پتراں نو شہید کیتا گیا ہے بھتیجیاں بھانجیاں نو شہید کیتا گیا ہے. حضرات بی بی بول کے کہن لگی اے بیٹی تو مدینیوں آئی ہے ایک نام تیرے کولو پوچھا شاید تو نو جان دیوں ہے. بی بی زینب پاک بول کے کہن لگیاں اے بی بی دس ہو سکتا ہے میں جان دی ہوں. بی بی بول کے کہن لگی تو فاطمہ زہرا نو جاننی ہے نبی دی لختے جگر نو جاننی ہے نبی دی نور نظر نو جاننی ہے. سیدہ دیا اکھاں وچوں آنسو آ گئے بول کے کہن لگی بی بی جسے اماں دا نام تو لینی ہے دس او دے بارے کچھ یاد ہوئے. حضرات را توجہ کرو بی بی بول کے کہن لگی میں بیکھیا جدو رات ہوئی ہے سیدہ قیام وچ کھڑیاں نے کدے سجدے وچ کھڑیاں نے کدے رکوع دی حالت دے اندر نے کدے قرآن پڑھ دیاں نے کدے محمد عربی دا فرمان پڑھ دیاں نے. کوئی فقیر بوئے تے آندا ہے انہوں خالی واپس نہیں موڑ دیاں آپ تے بھوک برداشت کر دیاں نے لیکن کدے بھی کسے نو بھوکیاں نہیں ویکھ دیاں. حضرات سیدہ بول کے کہن لگی اے بی بی فاطمہ پاک دے نال کسے ہور نو بھی جاننی ہے کسے ہور نو بھی جاننی. کہن لگی ہاں انہاں دی ایک بیٹی سی نام ہوندا زینب سی تے 2 سال رہیاں 2 سال تک ویکھے
بھی جدوں بھی اپنی گود دے وچ لٹا کے انہاں اپنی بیٹی نو شیر مبارک پہ آیا ہے نا تے سورہ یاسین شریف دی تلاوت کر کر کے پہ آیا ہے. بی بی زینب پاک بول کے کہنے لگیاں بی بی اگر زینب تیرے سامنے آ جاوے ایتھے بازار شام دے سامنے کیا تو پہچان لویں گی؟ حضرات بی بی بول کے کہنے لگی ہووے سیدہ زینب آ جاوے شام دے بازار دے اندر تے قیامت نہیں آ جاوے گی. سیدہ زینب پاک بول کے کہنے لگی بی بی قیامت تے نہیں آئی، نبی ذاتی بازار شام دے وچ آ گئی، قیدی بنایا گیا، ہاتھ کڑیاں لائیاں گئیاں نے. حضرات بی بی قریب آئی تے چیخ مار کے کہنے لگی مولا اے دن ویکھن تو پہلے میں مار کیوں نہیں گئی؟ اج اگر ایہی دن ویکھنا مینوں پہ گیا تے اس تو بعد مینوں ساہ نہ آوے. حضرات غش کھا کے زمین دے اٹھے ڈگی، اپنی جان جانے آفرین دے سپرد کی تھی. سیدہ زینب پاک سلام اللہ علیہ امام سجاد پاک نو بول کے فرمایا ویر فرمایا پتر زین العابدین اج گواہ ہو جا اللہ نے اس بی بی دا شمار بھی شہدائے کربلا دے اندر فرما چھڑیا ہے. پھر ایک قافلہ چل دیاں ایک مقام ایسا بھی آیا ایک بی بی روندی پئی ہے تے قافلہ رکیا تے پوچھ دیئے کوئی حکیم ہے تو اڈے وچ کوئی طبیب ہے تے کوفی بول کے کہنے لگے اما اے تے سارے باغی نے علیہ عز باللہ. کہنے لگے پتر میرا ایک یہ جوان پوتے تے آخری ٹائم ہے بیمار بڑا ہو گیا ہے تے کوئی اگر تو اڈے بچو حکیم ہے تے میرے تو جنی مرضی قیمت لے لو میرے پتر دی جان اگر بچ جاوے تے میں نور کی چاہی دے. کیونکہ کوفی روپیے پیسے دے لالچی سن، مال و متا دے لالچ وچ آن والے سن. انہاں مال و متا لیا سیدنا زین العابدین پاک آپ نو آکھیا جی جاؤ. ان بی بی اگے اگے جا رہی ہے امام زین العابدین ہتھاں وچ ہاتھ کڑیاں پیراں وچ بیڑیاں آپ چل کے جا رہے ہیں. اگوں ایک بچی دوڑدیاں آئی تے کہنے لگی اما حکیم یا طبیب نو بلا کے لے کے آن دی لوڑ کوئی نہیں، تیرے پتر نو او بیماری لگی ہے کہ جندہ کائنات وچ علاج کوئی نہیں. آکھیا کی ہویا ہے؟ آخر تیرا پتر فوت ہو گیا ہے. بی بی قدمہ اتے ہاتھ رکھ کے کہنے لگی سونیا تو واپس جاندہ رہے پتر تے میرا ہون فوت ہو گیا. فرمایا ایک واری جس پاسے چل پئیے پھر واپس نہیں مڑی دا. آنکھوں سارے ایک واری سبحان اللہ. چل پئیے تے واپس نہیں مڑی دا، چل لے کے جا. کہنے لگی ہے دا علاج ہی کوئی نہیں. فرمایا ساڑھے کو لے آئے. قریب گئے جا کے اپنی چادر مبارک او دے اتے پا کے چادر ہٹا کے فرمایا اٹھ جا اللہ تعالیٰ دے حکم دے نال. بلکہ دعا کی تھی یا اللہ اگر ساڑھیاں قربانیاں قبول نے تو انہوں دوبارہ زندگی عطا فرما دے. اٹھیا کلمہ پڑھ دے ہویا سید زادے دا دیدار کیتا. اما کہنے لگی تساں ہے کون ہو؟ آکھیا اساں اوہاں جنہ دے 72 جان سار کربلا دے اندر ذبح کیتے گئے ہیں، کربلا دے اندر شہید کیتے گئے ہیں. بی بی کہنے لگی میرا ایک بچہ سی تے تساں ایک مریا سی تے بچا لے ہے تے آپ دے 72 کیوں نہیں بچائے؟ میں تیرا مر گیا ہے ساڑھے مرے نہیں نے. تیرا مر گیا سی ساڑھے مرے نہیں نے. میں زندہ انہوں نے کیتا جڑا جاندہ ہے جڑے مر جان ساڑھے تے اونے جنہ بار رب دا قرآن کہندہ ہے وَلَا تَقُولُوا لِمَنْ يُقْتَلُ فِي سَبِيلِ اللَّهِ أَمْوَاتٌ بَلْ أَحْيَاءٌ وَلَكِنْ لَا تَشْكُرُونَ. آکھیا پھر اے ہاتھ کڑیاں کیویں بیڑیاں کیویں اے سارا کچھ کیویں تے آپ نے اشارہ کیتا بیڑیاں ٹوٹ گئیاں. آکھیا پھر بیڑیاں پا کے کیوں پھر دیو؟ آکھیا اے تے او دی رضا وچ راضی. اے اگر ساڑھے واس ہوندا تے اسی علی دے نورے نظر آ. بالآخر قافلہ یزید دے دربار تک پہنچے. سید زادیاں نو کھڑیاں کیتا گیا دربار یزید کے اندر علیہ عز باللہ. اسے کیسے کیسے معاملات پیش آئے پڑھ کے دیکھو. علیہ عز باللہ سید زادیاں نے بولیاں میں لگی. لیکن کسے غیرت مند آکھیا یزید کچھ حیا کر لے تینوں پتہ نہیں تیرے سامنے کھڑے کون نے. یزید بول کے کہنے لگا میں جت گیا تے حسین علیہ عز باللہ ہار گیا. سیدہ زینب پاک آپ سر چکا کے کھڑیاں تے سن لیکن روب تے دب دبا مولا کائنات اللہ بیٹی کن دیئے آپ ازان ہوئی نا تے ازان دے وچ نام آیا مصطفیٰ جان رحمت دا. آکھا یزید تو ایک گل کردہ پہ ہیں کہ اسا ہار گئے ہیں تاکنا ذرا سارا کچھ کر لی سارا ظلم کر لی آج بھی ازانہ دے اندر ساڑھے نانے دا نائی گونج دا پیا ہے. پھر کافی دنوں تو بعد یہ قافلہ چل دیاں مدینہ پاک داخل ہون لگیا نا
تو سیدہ زینب پاک آکھیا سیدہ فاطمہ زہرا علیہ مصلی لے کے آؤ، آپ علی تسبیح لے کے آؤ، آپ علی لوٹا لے کے آؤ. آپ بہ گئیاں مدینہ پاک تو دور ہو کے آپ بہ گئیاں. آکھیا مدینے نہیں جاواں گی. حضرت سیدنا زین العابدین پاک کہنے لگے آؤ نا پھپھی جی چلو نا ذرا تو صحیح ہے، اگر ہمت ہار گئے تے پھر دوسریاں نو سہارا کون دے گا. سیدہ زینب پاک سلام اللہ علیہ آپ فرمان لگیاں میں جدو مدینہ پاک جاواں گی تے اوتھے ایک سگرا نو بھی چھڈ کے آئی ساں جنہاں نے وعدہ کیتا سی تیرا ویر اکبر بھی واپس آوے گا، تیرا ویر اصغر بھی واپس آوے گا. حضرات ذرا توجہ کرو. آکھیا اس بچی نو میں کس طرح سمجھاواں گی، کس طرح دلاسا دیاں گی. تیرے 6 مہینیاں دا لال بھی کوفے دے اندر ذبح کیتا گیا، 18 سال دا جوان تیرا ویر بھی ذبح کر دیتا گیا، تیرا باپ حسین جڑا سی انہوں بھی شہید کیتا گیا. حضرات ذرا توجہ کرو. پھر بالآخر سیدہ سغرا پاک آپ آئیاں تے سواریاں نو بیخ بیخ کے کہندیاں پئیاں نے کیا میرے بابا حسین پیچھے آ رہے ہیں، کیا ویر علی اکبر پیچھے آ رہے ہیں، ویر علی اصغر پیچھے آ رہے ہیں، حضرت قاسم، حضرت اونو محمد، حضرت غازی عباس پیچھے آ رہے ہیں. سیدہ زینب پاک بول کے کہنے لگیاں بیٹی وہ پیچھے آ نہیں رہے، انہاں جتھے جانا سی اپنے مقام تے پہنچ گئے نے. حضرات بڑی دردناک اور کربناک یہ داستان ہے. جدو سید زادیاں دا قافلہ مدینے دیاں گلیاں بچ داخل ہویا تے مدینے دی ہر گلی روندی پئی سی، ہر دیوار ہیلی دی پئی سی کہ سید زادیاں دا قافلہ گیا سی تے چند جانثار جڑے بچ کے تے کربلا تو مدینہ پاک اندر واپس آئے نے. ایک دن حضرت حسن مصنع رضی اللہ تعالیٰ عنہ اور امام زین العابدین پاک کافی دیر تک بیٹھے رہے تے ایک دوسرے نو ویکھ ویکھ کے تک کے تے روندے رہے تے نالے ایک دوسرے نو پوچھدے پئے سن دس بھی کس طرح تیرے سامنے باپ حسین نو شہید کیتا گیا، کس طرح تیرے سامنے شہزادہ علی اکبر پاک کو شہید کیتا گیا. 15 دن تک اہل بیت اطہار دا ذکر کر کے تے روندے رہے. امام زین العابدین پاک آپ کافی برس اس تو بعد حیات رہ زاری طور تھے. کدے بھی امام زین العابدین پاک مسکرائے نہیں، ہسے نہیں، نگاہاں تانے چکیاں، چھما چھم اکھاں دے وچوں آنسو وسدے رہندے سن. پوچھن والیاں پوچھیا زین العابدین کدے ہسدیاں نہیں ویکھیا؟ میں کاش تم کربلا دا منظر ویکھیا ہوندا. اے سوال تو کدے بھی امام زین العابدین دے کولوں نہیں کرنا سی. حضرات نبی دی اہل بیت اطہار نے کربلا دے اندر اینیاں جاناں دے نذرانے پیش کیتے، اینے اپنے رفقا آئزہ اقربا شہید کرائے، ہر قربانی پیش کر کے آکھیا مولا جی میں توں راضی ہیں او میں نبی دے گھر والے راضی ہیں. ایک ایسا بھی ٹائم آیا مدینے دے کچھ لوگ آئے امام زین العابدین پاک دے کولے کہنے لگے جی حج واسطے جا رہے ہیں تے کوئی سانو دعا دے واسطے دسو، کوئی تحفے طائف تو آڈے واسطے لے کے آئیے. تے آکھیا اوتھے جایا جے تے میرے واسطے دعا کریا جے اللہ تعالیٰ میں انہوں معاف فرما دے دے. اے آجزی انہاں دی، انکساری انہاں دی، اور اے حوصلہ اللہ عطا کیتا ہے تے حسین دے گھر والیاں نو عطا کیتا ہے. او جدو چلے گئے نہ جا رہے سن تے ریت دے ایک ٹیلے تے ویکھیا ایک بندہ پیا ہے جن دے جسم دے اتے پھٹیا لباس پایا، جدے جسم دے اتے مکھیاں اور گندگی ہی گندگی ہے، اور اس طرح کے جس طرح پتہ نہیں کنہ کمزور تے ضعیف تے نحیف ہے. واپس آ کے امام زین العابدین پاک نے دسیا جی اس طرح ایک بندہ دیکھ کے آئے ہیں اور میں انہوں اٹھا کے ساڈے دربار دے وچ لے کے آ جاؤ. انہیں ایک باری سارے کہا چھڑو سبحان اللہ. حضرات رات توجہ کرو، امام زین العابدین پاک آپ دے دربار پر انوار دے وچ اس بندے نو پیش کیتا گیا، فرمایا اینو غسل دیو، اینو سونا لباس پواؤ. حضرات انہوں غسل دیتا گیا، سونا لباس پوایا گیا. حضرات انہوں دوائی بھی دیتی گئی. جدو انہوں ہوش آیا او دے سامنے کھانا پیش کیتا گیا، جنی دیر ہو سکیا او دی مہمان نوازی کیتی گئی. جدو او تندرست ہو گیا، جدو او ٹھیک ہو گیا، حضرات رات توجہ کرو، جان لگیا. امام زین العابدین پاک آپ نے انہوں خرچہ بھی دیتا، انہوں ذات راہ بھی دیتا ہے، انہوں پان واسطے لباس بھی دیتا، کپڑے بھی دیتے رہے، انہوں ضرورتانوں پوریا کیتا، انہوں سواری بھی دیتی ہے. پلٹ کے کہنے لگیا حضور میں نو پہچانیا نہیں جے، اور میں چلا جا
ساڈے زخماں نوں تے نمک نہ لا، ساڈے زخماں نوں تازہ نہ کر۔ بول کے کہنے لگا حضور کیا مینوں پہچان لیا جے؟ فرمایا ہاں پہچان لیا۔ ایک وقت یو سی اسا کربلا دے اندر تہاڈے مہمان بنے سا، تساں میرے باپ نو شہید کیتا، میرے ویراں نو شہید کیتا، میرے جانساراں نو شہید کیتا، ساڈے وفاداراں نو شہید کیتا۔ حضرات بول کے کہنے لگیا اے حضور تساں بدلہ لے سکدے سو، تساں مینوں قتل بھی کر سکدے سو، تساں مینوں نشانے عبرت بھی بنا سکدے سو۔ میرے حسین پاک دا پتر بول کے کہنے لگیا اوے کوفیا چلا جا، سا تواڈے مہمان بڑے سا، جو تواڈیاں وڈیاں دسیا تساں او کیتا ہے جڑا سانو حسین دسیا ہے۔ حسین دے گھر والیاں تیرے نال او سلوک کیتا ہے۔ آلے نظر کی آنکھ کا تارا حسین ہے، آلے نظر کی آنکھ کا تارا، جندے ہاتھ سلامت نے حسین پاک واسطے آجے ہاتھ بلند کرو۔ اہل نظر کی آنکھ کا تارا حسین ہے، ہم کو تو اپنی جان سے پیارا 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 حسین ہے، اہل نظر کی آنکھ کا تارا حسین ہے۔ حضرات را توجہ کرو، بلکہ اساں حسینیاں اینا دے مشن تے چلن والے ہاں، اگر ذکر حسین کرنے ہاں اساں فکر حسین تے بھی چلن والے ہاں۔ کیوں میرا دل بھی حسینی ہے، حسینی بندے نو میری دعوت ہے، آدھے بازوانو اشرا فضا وچ بلند کر کے اس طرح سارے کہہ لو میرا دل بھی حسینی ہے، میری جان بھی حسینی ہے، الحمد کہ اپنا تو ایمان بھی حسینی ہے، نسلوں سے ہوا مجھ کو اعزاز یہی حاصل کیا میرا باپ علامہ رب نواز صاحب اہل بیت ذکر دی محفل کیوں سجائیے تے آواز آندی ہے میرا باپ حسینی ہے، حلالی بندہ کہہ لوے میرا باپ حسینی ہے، میری ماں بھی حسینی ہے، سلام یا حسین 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 سلام یا حسین، جن کو دھوکے سے کوفے بلایا گیا، جن کو بیٹھے بٹھائے ستایا گیا، جن کے بچوں کو پیاسے رلایا گیا، جن کی گردن پہ خنجر چلایا گیا،
جس نے حق کربلا میں ادا کر دیا، گھر کا گھر سب سپرد خدا کر دیا، اپنے نانا کا وعدہ وفا کر دیا، پی لیا جس نے پڑھ کر شہادت کا جام، اس حسین ابن حیدر پہ لاکھوں سلام، سلام یا